سنتك قلت ما شاء الله لا قوة إلا بالله إن ترني أقل منك مالا وولدا. مختصر حمد و ثنا تو بعد اج دے اس پرفتن دور دے اندر مہنگائی دے پریشانی دے دور اندر ہر ساتھی اس سوال کردہ نظر آندے کہ حضرت قاری جی کوئی ایسا وظیفہ کوئی ایسا عمل سانو دسیا جائے جدے نال دنیا بھی بہتر ہو جائے تو آخرت بھی بہتر ہو جائے، دنیا دے حالات بھی ٹھیک ہو جان تے آخرت دے حالات بھی ٹھیک ہو جان، دنیا دے غم اور پریشانیاں مک جان تے آخرت دے غم تے پریشانیاں بھی مک جان۔ قرآن پاک نے بے شمار وظائف اور احادیث مصطفیٰ علیہ السلام نے بے شمار وظائف بیان فرمائے نے، ہر وظیفے دی تاثیر طاقت با کمال ہے اور الگ الگ ہے، مگر ایک ایسا وظیفہ ہے زبان تے ہلکا ہے، پڑھن اندر چھوٹا جائے، مگر ایدی تاثیر تفسیر کمال دا بڑا زیادہ ہے۔ یہ مختصر وظیفہ جو بندہ اپنی زندگی اندر اپنا لیندے، اللہ تبارک و تعالی دنیا دے حالات بھی بالکل اس بندے دے ٹھیک کر دیندے نے، اور آخرت والے دن ساریاں پریشانیاں مکا کے رب جنت عطا فرما دیندہ جی۔ وہ وظیفہ ہے کیڑا؟ وہ وظیفہ ہے قرآن پاک دی آیت بھی میں تواڈے سامنے پڑھی، یہ سورہ الکہف ہے، اس وظیفے دی الفاظ ہے لا حول ولا قوت، پڑھو ذرا، لا حول ولا قوت الا باللہ۔ میرے پیغمبر نے فرمایا جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، آپ نے فرمایا کہ جو بندہ یہ وظیفہ کر لیندہ ہے، اللہ پاک اس بندے دی زندگی چو سارے دکھ کٹ کے او دی زندگی نو با اخلاق تے با خوش بنا دیندے نے۔ حضرت امام ابن تیمیہ شیخ الاسلام نے بہت بڑے امام نے فرما دینے کہ میں اللہ دی رحمت دنال بڑے بڑے کفر دا مقابلہ کیتا ہے، بڑے بڑے ظالم تے جابر لوگاں دا مقابلہ کیتا ہے، انہاں تے مقابلے دی اندر جان تو پہلا میں کسرت نال پڑھیا کردا سا لا حول ولا قوت الا باللہ۔ رب نے مینوں ہر میدان اندر عزت عطا فرمائی، ہر میدان دے اندر اللہ پاک نے مینوں کامیابی اور نصرت نال نوازیا۔ فرمانے نے کہ میری زندگی دا آزمایا ہویا وظیفہ ہے، نسخہ ہے، اگر کوئی بندہ چاہتا ہے نا میں شرک تو بچ جاواں، بدعات خرافات تو بچ جاواں، کامیابی میرا مقدر بن جائے، رزق میرے دروازے تے آ جائے، پریشانیاں مصیبتاں غم اللہ پاک میری زندگی چو مکا دین،
اور بن منگیاں ہلے زبان تے میں اپنی حاجت دا نام نہ لواں بلکہ میرے دل اندر خواہش ہوئے تے رب میری خواہش نو پہلے پورا کر دے۔ فرمایا کہ پھر پڑھیا کرو لا حول ولا قوت الا باللہ۔ اور ایک ایسا وظیفہ ہے اس وظیفے نال رب نو بھی بڑا پیار ہے تے رب دے رسول نو بھی بڑا پیار۔ رب نو اس وجہ تو پیار ہے کہ اس وظیفے اندر اللہ تعالیٰ دی توحید بیان ہوئی۔ لا حول ولا قوت الا باللہ۔ اللہ جی میں نہ نیکی، سننا ذرا، اللہ جی نہ میں نیکی اپنی مرضی نال کر سکنا تے نہ گناہ تو اپنی مرضی نال۔ اللہ جی نہ نیکی کرن دی میرے اندر طاقت ہے تے نہ گناہ تو بچن دی میرے اندر طاقت۔ اللہ میں جو کچھ بھی ہاں اللہ تیری طاقت نالیاں تیری رحمت نالیاں۔ تے اللہ دے پاک پیغمبر نو پتہ ہے وظیفہ کنا پسند سی۔ آپ علیہ السلام سفر اندر حضر اندر اے وظیفے نو کثرت نال پڑھیا کرتے سن، بلکہ آپ کی سیرت دا مطالعہ کریے تے آپ علیہ السلام کروں جدو باہر جاندے نا تو آپ علیہ السلام پڑھیا کرتے بسم اللہ توکلت علی اللہ لا حول ولا قوت الا باللہ۔ میرے نبی فرمانے نے کہ جو بندہ وظیفہ پڑھ لیندہ ہے رب ایدے سفر نو بھی آسان فرما دیندے نے، ایدے اہل و عیال دی ذمہ داری رب خود اٹھا لیندے نے۔ نہ کوئی شیطان اس گھر دی فیملی نو ویکھ سکدا ہے تے نہ کوئی انسان، تے رب اس گھر چوں کدی رزق مکن دے گا پویں 10 سالاں تو بعد واپس گھر اندر آئے۔ فرمایا کہ رب دی فیملی نو کسی چیز دی تھوڑ نہیں آن دے گا۔ اور نبی کریم علیہ السلام اس وظیفے نال بڑا پیار کریا کردے سن، بڑیاں محبتاں۔ اور آپ علیہ السلام دی سیرت تو سانو سبق ملدا ہے۔ آپ نے نمازاں تو بعد جڑے اذکار پڑھے انہاں اندر بھی لا حول ولا قوت الا باللہ شامل ہے۔ صبح و شام دے جو اذکار نے انہاں اندر بھی لا حول ولا قوت الا باللہ ہے۔ اور آپ نے اپنی امت نو پیغام دیتا کہ اس وظیفے نو چھوڑنا، آئیے اس وظیفے دے کمالات فائدے مختصر وقت اندر میں تواڈے سامنے بیان کرنا چاہنا۔ اللہ مینوں حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل گون والا اللہ دا قرآن فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا خیرا عملا۔ اللہ اللہ اس وظیفے دا پہلا کمال سننا ذرا، اس وظیفے دا پہلا فائدہ سننا ذرا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا کائنات دے لوگو المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات۔ اللہ فرماندے نے اے جڑی اولاد نا، اے جڑا مال نا، یہ صرف دنیا دی زینت گئے، دنیا دی زینت گئے، دنیا دی زینت گئے۔ ایتھے میں تینوں چلدیاں ایک پیغام دے دواں، سونیاں رب کہہ رہے مال اولاد دنیا دی زینت۔ ایک مقام تے اللہ پاک نے فرمایا انما
اموالکم و اولادکم فتنہ، اتھے زینت کیا ہے، اتھے فتنہ کیا ہے. انما اموالکم و اولادکم فتنہ، فرمایا مال بھی فتنہ اولاد بھی فتنہ. کدوں؟ جدوں اولاد تینوں نیکیاں تو دور کر دے، جدوں مال تینوں نیکیاں تو دور کر دے، جدوں اولاد تیرے کولوں رب دی نافرمانی کروائے، مال تیرے کولوں رب دی نافرمانی کروائے، ادوں مال بھی فتنہ اولاد بھی فتنہ. اور اللہ پاک دے پاک پیغمبر دے سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن فرمایا مال تے اولاد دے پیچھے لگ کے نیکیاں چھوڑنیاں نہیں چھوڑنیاں، نیکیاں کرنیاں نہیں چھوڑنیاں، بلکہ فرمایا والباقیات الصالحہ، فرمایا نیک مال باقی رہن والے نے، نیک مال باقی رہن والے نے. اور مفسرین نے فرمایا سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ اور سیدنا ابن عمر رضی اللہ تعالی عنہ اور سیدنا سعید بن مسیب رحمت اللہ علیہ بیان کر دینے اے جڑے باقی رہن والے اعمال نے نا، انہاں دی اندروں ایک عمل گے لا حول ولا قوت الا باللہ، اے بھی باقی رہندے، باقی رہندہ ترجمہ سمجھنا ذرا. فرمایا جڑا باقی عمل رہندہ ہے نا او دا کی ترجمہ ہے لا حول ولا قوت الا باللہ. فرمایا اے جڑا بندہ وظیفہ پڑھ دے نا، جڑا بندہ اے عمل کر دے نا، جڑا بندہ اے نیکی کر دے نا، فرمایا اے دا اجر رب دنیا تے بھی عطا کرنگے آخرت اندر بھی عطا کرنگے. اللہ اکبر اللہ. حضرات دیوکار پہلا فائدہ کہ باقی رہن والا عمل جے، باقی رہن والا عمل جے، یعنی دنیا تے بہ کے، دنیا تے رہ کے، دنیا تے زندگی گزار دیاں. اے وظیفہ تو پڑھ دا رہے ہیں، اے عمل تو کر دا رہے ہیں. اللہ پاک نے اس وظیفے دی وجہ تو تیری قبر بھی روشن کر دیتی ہے، تیرا حشر بھی روشن کر کے تیرے نام جنت الاٹ کر دیتی ہے. اللہ اکبر اللہ. حضرات دیوکار آئیے میرے پیغمبر دا ایک اور فرمان سننا ذرا. دوسرا فائدہ سیدنا عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہ کو بیان کر دینے فرما دینے اللہ پاک دے پاک پیغمبر نے فرمایا ما علی الارضی احد یقول لا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ ولا حول ولا قوت الا باللہ. فرمایا ترجمہ سننا ذرا اس حدیث دا. فرمایا اے جڑی رب دی زمین ہے نا، اس رب دی زمین تے جڑا بندہ پڑھ دے نا لا الہ الا اللہ، ایک ایک گل دل دیاں تختیاں تے نوٹ فرما لینا. فرمایا جڑا بندہ پڑھ دے نا لا الہ الا اللہ واللہ اکبر ولا حول ولا قوت الا باللہ. فرمایا اللہ پاک اس بندے نو فائدہ کی عطا کرنگے. فرمایا مسالا زبد البحری، مسالا زبد البحری. فرمایا اگر سمندر دی چاک دے برابر بھی یہ دے گناہ گونگے، زمین دیاں تیواں تو لے کے آسمان دیاں بلندیاں تک یہ دے گناہ گونگے، اللہ اس وظیفے دی وجہ تو سارے معاف کر کے جہنم تو آزاد کر کے اپنی جنت دا حقدار بنا دیں گے.
اللہ اکبر اللہ حضرات دی وقار جملہ تے قدیس بڑی بڑی جی مگر تواڈی سبحان اللہ بڑی جناب والا سست سبحان اللہ جی اللہ اللہ حضرات دی وقار سنیا جی اللہ تعالی دے پاک پیغمبر دا ایک اور فرمان سننا تیسرا فائدہ اور فرمان سننا ذرا اللہ تعالی دے پاک پیغمبر دے ایک صحابی نے سیدنا ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ اے کر کے میرے پاک پیغمبر دی خدمت اندر تشریف لے گئے ہوئے اللہ دے نبی نے فرمایا ابو ذر میں تینوں ایک وصیت نہ کراں جی جی سوڑیا کرو نہ وصیت اللہ دے نبی فرمانے رہے ابو ذر اگر چاہنا ہے کہ اللہ پاک تینوں عرش دے خزانے جو خزانہ عطا کر دین اگر تو چاہنا ہے کہ تینوں رب دے خزانے دی اندروں ایک خزانہ مل جائے تے پھر پڑھیا کر لا حولا مل کے پڑھو یار ذرا لا حولا ولا قوت الا باللہ دوسری حدیث اندر اللہ دے نبی نے حضرت عبداللہ بن قیس رضی اللہ تعالیٰ عنہ صحیح البخاری دی اندر بیان کر دینے امام بخاری رحمت اللہ علیہ فرماتے نے عبداللہ بن قیس نو میرے پیغمبر نے فرمایا عبداللہ بن قیس اگر تو چاہنے کہ جنت خزانے اندر ایک خزانہ تین مل جائے اتھے فرمایا کہ عرش دے خزانے اندروں اگر تو چاہنے کہ تین خزانہ مل جائے اتھے فرمایا کہ جنت دے خزانے اندروں اگر تو چاہنے ایک خزانہ تین مل جائے پھر پڑھیا کر لا حولا ولا قوت الا باللہ اور انہ دوما قدیشان دا ترجمہ میں اپنی بولی اندر کر لوا یار جیڑا بندہ لا حولا ولا قوت الا باللہ پڑھ دے زمین دے بیٹھیاں او دا ہاتھ جیڑا ہے عرش دے خزانے دی اندر ہے جیڑا بندہ لا حولا ولا قوت ایدہ ترجمہ ایدی تفسیر محبت نال سمجھ کے پڑھ دے زمین دے بیٹھیاں ایدہ ہاتھ جیڑا ہے رب دے جنت دے خزانے دے اندر ہے اللہ اگر چاہنا ہے اللہ پاک تینوں عرش دے خزانے بھی عطا کر دین جنت دے خزانے بھی عطا کر دین پھر آج تو بعد اپنی زندگی دا معمول بنا لے پڑھیا کر صبح نو دوپہر نو شام نو آندیاں جاندیاں کسرت نال پڑھیا کر لا قولا لا حولا مل کے پڑھو لا حولا ولا قوت الا باللہ اور میں تھے تو انو ایک واقعہ سنانا چاہنا سعودی عرب دے علاقے دا واقعہ گئے حضرت نواف خیاط حافظہ اللہ ایک بہت بڑے عالم دین نے واقعہ بیان کر دینے فرماتے نے کہ عرب دے علاقے دے اندر ایک بندے نے ایک پلاٹ خریدیا پلاٹ جدوں نے خرید لیا اس پلاٹ دی اندروں ایک صندوق خزانے دا پریا کویا انہوں ملے آئے نا قانونی کاروائی تو بعد حکومت دی کاروائی تو بعد انہیں اس صندوق خزانے دا 3 ملین ریال دا فروخت کی تھا نا ذرا تصور کرو نا بندہ جنابے والا بالکل ماڑا تے غریب جیا گئے اچانک 3 ملین ریال دا مالک بن جائے دیو دی خوشی دے کیا کہنے ہونگے او دے خوشی دی انداز کیا کہنے ہونگے اتھے تے جناب والا بندہ 10 لاکھ دا مالک بن جائے تے ایڑیاں زمین تے نہیں لگ دیاں اتھے جناب والا بندہ 15 لاکھ دا مالک بن جائے تے لوگاں نو سناندہ پھر جائے یار میری ایوی دکان ہے میرا ایوی مکان ہے میرے کول اے گڈی ہے نا میرے کول اینی زمین ہے نا یار او دے مقدران دے کیا کہنے جنہوں رب نے 3 ملین ریال عطا کر دیتے نے بڑا خوش ہے خوشی دے نال لوگاں اینکرانو لوگاں رشتہ دارانو دستا پھردا علماء دستا پھردا اللہ پاک نے میرے تے بڑا کرم کمایا ہے اللہ پاک نے میریاں بڑیاں عزتہ رکھ لیاں نے غریبی تو امیری عطا کر دیتی ہے نا
اللہ پاک نے چند روپیاں تو بعد اللہ پاک نے 3 ملین ریال دا مالک بنا دیتا ہے تے حضرت نواف خیاط فرماندے نے حضرت نواف خیاط فرماندے نے اپنے خطبے اندر فرماندے نے لوگو اس بندے نو اللہ پاک نے 3 ملین ریال دا خزانہ عطا کیتا ہے او سونیا کسے کول سونے دا خزانہ کسے کول چاندی دا خزانہ کسے کول دولت دا خزانہ کسے کول مال جانور دا خزانہ کسے کول پراپٹی دا خزانہ کسے کول کسے جنس دا خزانہ حضرت فرماتے نے کائنات دے لوگو میری نظر اندر جدوں میں قرآن دا مطالعہ کرنا اپنے پیغمبر دے فرمان دا مطالعہ کرنا میری نظر اندر اے دنالو زیادہ امیر تے دولت مند خوش نصیب و بندہ ہے جڑا پڑھ دے لا گولا والا قوتا اللہ باللہ کیوں فرماندے نے دیکھل دنیا دا خزانہ ہے ایک دن مک جائے گا ایک دن ختم ہو جائے گا یار فلسطین تے نظر مار نظرہ جنگ دا مقابلہ گندہ پہ ہے جے کر کے جڑے کروڑا تے ارباں دے مالک نے رب نے جناب والا کسے نو شہید کر دیتا ہے کسے نو غازی بنا دیتا ہے کوٹھیاں دے مالک نے جھونپڑیاں چ رہن لگ پے فرماندے نے کائنات دے لوگو دنیا دا خزانہ ایک دن مک جائے گا جڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھ دے او دے کول رب دی عرش دا خزانہ رب دی جنت دا خزانہ قیامت آ سکدی ہے مگر خزانہ مک سکدا ایک خزانہ مک سکدا وہ یار تھوڑے آئے ہو بولو دے صحیح ذرا محبت نال بولو ایک خزانہ مک سکدا لگدا آج کوئی ساتھی ساڑے ادھر چلے گئے نے ماشاءاللہ چلو اللہ تعالیٰ سب دا جانا آنا اتھے سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے مگر تسی گل نہیں سمجھو تھوڑا تھوڑا نال بولو لا حول ولا قوت الا باللہ دنیا دا خزانہ مک سکدا ہے مگر جنت تے عرش دا خزانہ مک سکدا نہیں مک سکدا آج دنیا واسطے اسی بڑا بڑا کچھ کرنے ہیں تے سونے ہیں کدی رب دے عرش دا خزانہ بھی حاصل کرن تے کوئی کوشش کی ہو کیا تینوں نہیں چاہیے کہ رب دے عرش دا خزانہ میں نو مل جائے رب دی جنت دا خزانہ میں نو مل جائے اور میں اتھے ایک اور بات کر دوں قرآن اور حدیث کے اندر جتنے بھی اذکار نے نا کئی اذکار دی اللہ پاک دے پاک پیغمبر نے تعداد بیان فرمائی یعنی سبحان اللہ نماز تو بعد 10 مرتبہ پڑھنا الحمدللہ 10 مرتبہ اللہ اکبر 10 مرتبہ 33 الفاظ بھی آئے نے اسی طریقے دنال لا الہ الا اللہ وحدہ لا شریک لا لہ الملک و لہ الحمد و هو علی کل شیء قدیر 100 مرتبہ مگر جدو لا حول ولا قوت الا باللہ دی واری آئی نا میرے نبی نے ادھی تعداد بیان فرمائی فرمایا کثرت نال تسی پڑھ دے جاؤ رب کثرت نال خزانے توانو عطا کردا جائے گا اللہ اکبر اللہ حضرات دیوکار انج کہہ لیے لا حول ولا قوت الا باللہ اے میرے اللہ دی توحید دا ذکر گئے اے میرے اللہ پاک دی ثنا گئے میرے اللہ پاک دی تعریف گئے میرے اللہ پاک دی کبریائی گئے میرے اللہ پاک دی شان گئے تے بندہ جناب والا اپنی بے بسی رب دے سامنے بیان کر دے انج کہندے اللہ سونیاں ساریاں طاقتاں دے مالک تسی ہو اللہ جی ساریاں قوتاں دے مالک تسی ہو اللہ جی ساریاں شاناں دے مالک تسی ہو اللہ جی میں تے غریب میں تے فقیر میں تے ماڑا جیا بندہ اللہ سونیاں میں غریباں غریبی تو امیر کون دی میرے اندر طاقت نہیں تو ہی امیر کرنا ہے اللہ سونیاں میں گناہگار ہوں نیکی کرن دی طاقت نہیں اللہ جی نیکی
نیکیاں کروانیاں نے تے تسی کروانیاں نے انج کہہ لیے ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا لا حول ولا قوت الا باللہ دا ترجمہ ساڈے وچ کیڑا کوئی کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا جیڑا او دے دین اتو سب کچھ وار دیندا ہے جیڑا او دے دین اتو سب کچھ وار دیندا ہے انہوں نہیں جے کدی رب نے کنگال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا سر او دے در اتے انج رکھیے سر او دے در اتے انج رکھیے جیویں آقا سونے دے بلال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا تھوڑی جی کوئی سانگ لاگے گو سبحان اللہ اللہ اکبر اللہ حضرات دیوکار لا قول ولا قوت الا باللہ دا ترجمہ گئے اللہ میں جو کجویاں تیری رحمت ناڑیاں اللہ میں جو کجویاں اللہ تیریاں برکتاں دے ناڑاں اللہ اکبر اللہ آئیے میرے پیغمبر دا ایک اور فرمان سننا ذرا سیدنا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے پاک پیغمبر اینج کر کے اللہ پاک نے معراج کروایا ہے نا معراج تے سیدنا ابراہیم نال میرے نبی دیاں ملاقاتاں ہویاں نے نا میرے نبی دیاں سیدنا ابراہیم نال ملاقاتاں ہویاں حضرت عبداللہ بن مسعود اس حدیث دے راوی نے اللہ دے پاک پیغمبر نے اینج کر کے جناب والا ابراہیم فرماتے نے میرے پیارے بیٹے محمد الرسول اللہ اپنی امت نو جا کے میرا سلام بھی کہنا میرا پیغام بھی دینا یار تیرے مقدران دے کیا کہنے تینو اللہ دے پیغمبر ابراہیم بھی سلام کر دے پہننا سیدنا ابراہیم فرماتے نے جا کے سلام بھی کہنا پیغام بھی دینا پیغام سننا ذرا سیدنا ابراہیم فرماتے نے اپنی امت نو جا کے کہنا اے جڑی جنت نا اے دی مٹی اللہ نے بڑی زرخیز بڑھائیے نا اے دی مٹی اللہ پاک نے بڑی پیاری بڑھائیے نا اور جنتی مٹی بالکل چٹیل میدان گئے فرمایا کہ دی اندر کاشت کاریاں کر لو دی اندر درخت لگا لو پودے لگا لو میرے پیغمبر فرماتے نے ابراہیم جی کنج کاشتکاریاں بون گیا کنج پودے لگائے جانگے کنج درخت لگائے جانگے فرمایا اپنی امت نو جا کے کہنا پڑھیا کرو سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ لا قول ولا قوت الا باللہ فرمایا کہ جڑا بندہ اے چار جملے پڑھ دے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر اور پانچواں جملہ لا قول ولا قوت الا باللہ رب اے پڑھن دے نال جنت اندر اللہ پاک بوٹے لا دیندے جنت اندر اللہ پاک درخت لگا دیندہ ہے اگر تو چاہنے کہ تیرے جان تو پہلا جنت اندر درخت لگ جان اگر تو چاہنے کہ تیرے جان تو پہلا تیرے سائے دا انتظام ہو جائے اگر تو چاہنے کہ تیرے جان تو پہلا تینو جنتی زمین الاٹ ہو جائے جنتی زمین مل جائے پھر پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ اور اللہ تعالیٰ دے پاک پیغمبر
پیغمبر دے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے فرما دینے کہ اللہ تعالی دے پاک پیغمبر نے فرمایا جدو بندہ پڑھ دے نا لا حول ولا قوت الا باللہ لا حول ولا قوت بہار پیدا ہو جائے لا حول ولا قوت الا باللہ جدو بندہ پڑھ دے نا میرے پیغمبر فرمان دینے کہ اللہ پاک فرمان دینے اسلم عبدی میرا بندے نے میریاں فرما برداریاں کی دیا میرے بندہ میرا تابعہ دار بن گیا میرا بندہ میرا فرما بردار بن گیا اور میرے نبی فرمان دینے واستسلم اللہ پاک فرمان دینے اور میرا بندہ فرما بردار تو بن گیا ہے تابعہ دار تو بن گیا ہے واستسلم اپنا سارا کچھ اپنا مال اپنی اولاد اپنی بیوی بچے اپنا مکان دکان سارا کچھ میری سپرد تو کر دیتے ہن ہر چیز دیاں حفاظتاں میں کرانگا تے جدیاں حفاظتاں رب کرے او دی چیز نو کچھ ہو سکدا جیڑا اپنا تن من دن سارا کچھ رب دی سپرد کر دوے تے مینوں تسی دسو اس بندے نو کوئی پریشانی آ سکدی نہیں آ سکتی جیڑا اپنے آپ نو سپردی کر دے ڈاکٹراں دے امیراں دے دولت منداں دے اور الیکشن کروانے آلیاں دے یعنی کہ حضرت میں نے جدو کوئی پریشانی آ گئی تے تسی میری سپرداری کرنی کئی لوگ تعلق بھی انجی پال دے نا بھائی تو وڈے بندے نا تعلق کیوں رکھیا میں اس وجہ تو رکھیا یار اگر کوئی پریشانی آ جائے کوئی پیسہ چاہیدہ آیا کتے ڈاکٹر دی سفارش پوانی پہ گئی کتے کوئی پولیس کتے ایم این اے دی سفارش چاہیدی ہوئی تو اے بندہ میرے کام آئے گا تا میں سارا کچھ یارے دے سپرد کر دیتے تے پھر جان دے ہو جدو بندے دے کوئی پریشانی آندی ہے بندہ فون کردہ ہاں جی بھائی جان کتھے ہو ایک کار بھی بیٹھا ہے تے آندہ میں پتہ نہیں کتھے پہنچے ہوں میں تے پہنچی ہوئی سرکارہ میں تینوں لبنا تے جیڑا اپنا تن من دن سارا کچھ اپنے رب دی سپرد کر دیندہ ہے نا جیڑا پڑھ دے سنیا جدرا جیڑا پڑھ دے لا حول ولا قوت الا باللہ اگر ڈاکٹر دی ضرورت پہ گئی ایم این اے دی ضرورت پہ گئی پنجاب پولیس دی ضرورت پہ گئی پاک فوج دی ضرورت پہ گئی دولت دی ضرورت پہ گئی خزانے دی ضرورت آ گئی وضو کر کے رب دے کار اندر 2 رکعت پڑھ کے تے پڑھ دے لا حول ولا قوت الا باللہ اللہ پاک فرمان دینے تم مشکل وقت میں نو ساتھ ماری ہے اپنا سارا کچھ میری سپرد کر دیتے جا ہن ڈاکٹر بھی تیرے تابعہ دار بنا دیتے ایم این اے بھی تیرا تابعہ دار کر دیتے پنجاب پولیس بھی تیری تابعہ دار ہے پاک فوج بھی تیری تابعہ دار ہے دولت تیرے قدمہ کے اندر رکھ دیتی ہے جا جدر نو تم جائیں گا کامیابی تیرا مقدر بنا دیتی ہے وہ یار اپنا ایمان انجدہ بنا تو صحیح اور کدی اپنے آپ نے رب دی سپرد کر کے ویختے صحیح رب تیری دنیا اندر کنج عزت بنا دا اللہ اکبر اللہ کیوں بھئی غلطی سمجھ آری ماشاءاللہ اللہ تعالیٰ پہی تو انہوں خوش رکھے توجہ یار میرے وال کرو ذرا بچیاں دنال کھیلنا بند کرو ذرا ہوٹے ماٹے لینا ذرا تھوڑے جے کاٹے کرو اکھاں کھول کے توجہ میرے وال کرو نبی کریم علیہ السلام دا فرمانے علی شان ہے فرمایا کہ خطبہ جمعۃ المبارک کے اندر جیڑا نال دے بندے نو کونی مار کے آندہ ہے نا خطیب وال توجہ کر یا آندہ اتھے نہیں اتھے بہ جا فرمایا کہ رب دا سارا عجر ضائع کر دیں تے جان دیو جمعہ دا عجر کی نے فرمایا الصلوات الخمس والجمعۃ الى الجمعہ فرمایا کہ جیڑا بندہ ایک جمعہ پڑھ دے پھر دوسرا ادا کر دے اللہ درمیانی دنہ دے سارے گناہ معاف کر دے تے یار دیکھو نا اجر لین واسطے آئے ہو تے جے ایتھے بھی کھیلی جانا ہے ایتھے بھی توجہ دی عدم موجودگی کر رہی ہے
تے پھر دسو کوئی گل دی سمجھ کوئی اجر اللہ تعالیٰ تو انہوں خوش رکھے اللہ اکبر اللہ حضرات دی وقار سنیا جدرہ سنیا جے اللہ پاک نے لا حول ولا قوت الا باللہ اللہ نے اس وظیفے دیاں بڑیاں شانہ بڑھائیاں نے میرے نبی نے اس وظیفے دیاں بڑیاں شانہ بیان فرمائیاں نے اللہ اکبر اور میں نے یاد آیا مطالعہ کر دیں ایک بات میرے سامنے آئی حضرت امام ابن تیمیہ رحمت اللہ علیہ اپنے فتاوہ تیمیہ دے اندر بیان کر دینے فرمان دینے کہ جڑا بندہ جس بندے نو ڈر ہوئے کہ میں نو بادشاہ دا ڈارے میں نو وزیر دا ڈارے میں نو پولیس دا ڈارے میں نو فلان مند لمبردار چودری دا میں نو ڈارے میں نو فلان دشمن دا ڈارے فرمان دینے کہ جڑا بندہ چاندہ ہے رب میرے دل نو بالکل ڈر بنا دے بالکل بے خوف بنا دے اللہ ہر طرح دے خوف و خطرے تو میرے دل نو پاک دے صاف کر دے صرف اس دل اندر اپنا ڈر گوئے کسی دنیا والے دا ڈر نہ ہوئے تے فرما دینے امام ابن تیمیہ اس بندے نو چاہیے لا قولا ولا قوت الا باللہ پڑھ لینا اللہ دے نبی فرما دینے جیڑا بندہ اے پڑھ لیندے اللہ اپنا ڈر پیدا کر دینے تے دنیا والیاں دا ڈر اللہ مکا دینے اللہ پھر انج کہہ رہیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے تسی بھی لو ذرا اللہ دا نام لئیے لا قول ولا قوت الا باللہ میرے اللہ دا نام ہے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے صبح ہوتے شام لئیے ایک پل نہ غافل گوئیے صبح ہوتے شام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے ہر شیدہ خالق اللہ ہر شیدہ خالق اللہ ہر شیدہ مالک اللہ او دی عبادت کریے اس تو انعام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے اللہ دا نام لئیے مولا دا نام لئیے مشکل نو ٹالن والا مشکل نو ٹالن والا مشکل نو ٹالن والا ہر ایک نو پالن والا اللہ دا نام لئیے مولا دا نام لئیے ایک پل نہ غافل گوئیے صبح ہوتے شام لئیے اللہ اکبر اللہ آئیے اللہ دا قرآن سننا ذرا فرمایا وَلَوْلَا اِذْ دَخَلْتَ جَنَّتَكَ قُلْتَ مَا شَاءَ اللَّهُ لَا قُوَّةَ إِلَّا بِاللَّهِ إِن تَرَنِي أَقَلَّ مِنْكَ مَالًا وَوَلَدًا اللہ اکبر اللہ آئین قرآن پاک دیئے سائدہ ترجمہ سننا دراؤ اینڈ دیاں باتاں میرے ویر آئے ہو بزرگ آئے ہو بچے آئے ہو توجہ کرنا درا مکمل توجہ کرنا میریاں ماما بہنہ بھی تشریف فرمانے مکمل ترجمے تے غور کر لینا دراؤ جیڑا بندہ چاند ہے رب مینو اولاد عطا کر دوے جیڑا بندہ چاند ہے رب مینو مکان عطا کر دوے جیڑا بندہ چاند ہے رب مینو گڈیاں دا مالک بنا دے رب مینو رزق وافر عطا کر دے رب مینو جناب والا اس جگ اندر بھی عزت عطا کرے اس جگ اندر بھی عزت عطا کرے آج دے دن تو بعد وظیفہ بنا لو لا حول ولا قوت الا باللہ ہونے سائدہ ترجمہ سننا ذرا اللہ تعالیٰ دے پاک پیغمبر دے
سینہ پاک دے نازل ہون والا اللہ دا قرآن، ایک قرآن پاک دی آیت اندر ایک بڑا اہم واقعہ بیان کی دینا۔ اللہ دے نبی فرماتے نے پہلیاں قوماں دے اندر دو بندے جدے گزرے نے، ایک بندہ ہے اللہ پاک نے انہوں بڑے سونے سونے باغاں دا مالک بنایا ہے، اے دے باغ سیباں دے باغ، امروداں دے باغ، پھلاں دے باغ، کھجوراں دے باغ نے، اور باغ دے اگوں دی انج نہری پانی گزر دا پیا۔ سبحان اللہ، زمیندار اس گل نوں سمجھو گے جدی پہلی دی اندر نہری پانی لگایا جاندا ہے او دی قیمت عام پیڑی نالوں 2-4 لاکھ روپیہ دے آدھا ہویا کر دیے نا۔ انج کر کے سیباں دا باغ، امروداں دا باغ، کھجوراں دا باغ، انگوراں دا باغ، اور انج کر کے نہر گزر دی پئی نا۔ اللہ پاک نے بڑا رزق انہوں عطا کیتا ہے نا، بڑی شانہ انہوں عطا کیتیاں نے۔ پھر ہویا کہ یہ جان دیو نا جدو رب دولتاں دے دوے، جدو رب تھوڑی جی عزت عطا کر دوے تے کئی لوگ نے متکبر بن جاندے نے، کئی لوگ نے رب دے باغی بن جاندے نے۔ اللہ دے دل اندر تکبر آ گیا، تکبر اندر آ گیا دے اے باغ بھی میری محنت دا نتیجہ ہے، اے باغ بھی میری محنت دا نتیجہ ہے نا، اے نہر بھی میری محنت دا نتیجہ ہے نا۔ اے دا نال دا یار بڑا ماڑا تے گری اوے رب دیاں مرضیاں نے، رب جنوں چاہے دولت عطا کرے، رب جنوں چاہے نہ کچھ بھی عطا کرے، مگر ایک گل پلے نال بن لے، اللہ پاک جدوں چاہے کسے نو امیر بنا دے، جدوں چاہے رب غریب بنا دے۔ تسی ویکھیا نہیں کہ جناب والا ایک بندہ ہے نا ساری زندگی بار گزار کیا ہے، جنج دا خالی پاکستان جو گیا انج دا واپس آ گیا۔ ایک بندہ ہے جدے وہ جناب والا دوں چون سالاں دی اندر کروڑاں تے ارباں دا مالک بن گیا ہے، سبب پہ بنے ہے کہ بندہ ملک تو باہر چلا گیا ہے، مگر رب نے جو دے مقدر اندر رزق دیتا ہے نا لکھیا سینا انہوں مل گیا۔ اللہ اللہ اے بندہ ماڑا اندہ یار تو میرا بڑا بیلی ہے نا، میرا جگری یار ہے نا، انج نہ کر تکبر نہ کر، وگرنہ اللہ پاک تکبر دی وجہ تو تیری ہر چیز تباہ کو برباد کر دے گا۔ اے بندہ اندہ تکبر میں کیوں نہ کرا، اے سارا کچھ میری محنت دا نتیجہ گئے ہویا کہ اللہ پاک نے تکبر دی وجہ تو، اللہ پاک نے تکبر دی وجہ تو اے دا یار اندے یار اپنے باغاں نو ویکھ کر کے، اپنی جنس نو ویکھ کر کے، اپنی فصل نو ویکھ کر کے پڑھیا کر ماشاء اللہ لا قوت الا باللہ، اے سارا کچھ جڑا ہے اے میرے رب دی مرضی دے مطابق ہے، لا قوت الا باللہ، میں تے طاقت نہیں رکھدا، میرے اندر جنی طاقت نہیں میں باغاں دا مالک بن جاواں، میں نہران دا مالک بن جاواں۔ اللہ انہیں انج نہیں کیا، ایتھے میں توانوں ایک پیغام دے دواں، یا رب نے دولتاں دیتیاں نے، رب نے عزتاں دیتیاں نے، رب نے کوٹھیاں دا مالک بنایا ہے، اپنی رب دیاں نعمتاں نالے کھایا کر، نالے پڑھیا کر ماشاء اللہ لا قوت الا باللہ، لا حول ولا قوت الا باللہ۔ انہیں انج نہیں پڑھیا ایک اور پیغام، یار اگر تینوں رب نے ماڑا بنائے، اگر تینوں رب نے دولتاں نہیں دیتیاں، تیرے ویر نو اللہ نے دولتاں دیتیاں نے، حسد نہ کریا کر، حسد نہ کریا کر۔ اگر تینوں رب نے اپنے آپ نو نعمتاں دیتیاں نے پھر بھی پڑھیا کر ماشاء اللہ لا قوت الا باللہ۔ اگر تیرے ویر نو دیتیاں نے حسد نہیں کرنا ماشاء اللہ لا قوت الا باللہ پڑھنا ہے۔ اور یار آج تے مقولی جدہ بن گیا ہے، کسے دی گھڑی ویکھنی ہے تے حسد کرنا ہے، کسے دی کوٹھی ویکھنی ہے تے حسد کرنا ہے، کسے دی ٹوپی ویکھنی ہے تے حسد کرنا ہے، کسے دی واسکٹ ویکھنی ہے تے حسد کرنا ہے، کسے دا لباس ویکھنا ہے تے حسد کرنا ہے، کسے دی جتی ویکھنی ہے تے حسد کرنا ہے، کسے دی چنگی روٹی ویکھ لینی ہے تے حسد کرنا ہے، کسے دی چنگی اولاد ویکھنی ہے تے حسد کرنا۔ اوے حسد نال کچھ نہیں جے ملدا، حسد نال جو موجود ہے وہ بھی ختم ہو جاندہ ہے۔ اگر چاہنا ہے رب نے جو انہوں دیتا ہے او تینوں عطا کر دوے، پھر پڑھیا کر ماشاء اللہ
پڑھو ماشاء اللہ لا قوت الا باللہ. انہیں نہیں پڑھیا رب نے ایک رات اندر ایک رات زیادہ ٹائم نہیں جے لگدا ایک رات اندر رب نے کھجوراں دے باغ تباہ و برباد, رب نے امروداں دے باغ تباہ و برباد, رب نے سیباں دے باغ تباہ و برباد, رب نے نہری پانی ختم کر دیتا. اللہ پاک نے بالکل ہر چیز ختم کر دیتی ہے نا. اینج کر کے اپنی فصل اندر آیا, اپنے باغاں دے اندر آیا, آکے ویندا یار ایتھے ایک میرے باغ سڑنا, ایتھے ایک میری فصل سی نا, نالو بیلی بھی آیا ہے نا. بیلی آندہ ہے یار گل سننا میں تینوں کیا سی نا پڑھیا کر ماشاء اللہ لا قوت الا باللہ. تو نہیں پڑھیا تکبر کیتا ہے, رب نے تکبر دی وجہ تو ہر چیز ملیا میٹ کر کے تینوں جناب والا ککھاں پتی بنا دیتا ہے. اللہ اکبر اللہ. پتہ چلیا سونیو پڑھنا ہے لا قولا, پڑھو ذرا لا حول ولا قوت الا باللہ. میرا دل کر گئے ہر بندے نو یاد ہو جائے, اے بڑا جامع وظیفہ ہے, مختصر گئے مگر بڑا جامع وظیفہ ہے نا. ترجمے تے غور کری کدی تنہا بیٹھ کے لا حول ولا قوت الا باللہ. اللہ میں تیری توحید تے ایمان لے کر کے آیا. اللہ سونیا میں تے بالکل ماڑا تے غریب بندہ, اللہ میں نو عزت دینی تے تسی دینی, اللہ شانہ دینیا تے تسی دینیا, اللہ رزق دینا تے تسی دینا. اللہ کدی ترجمے تے غور کریا کر اور کسرت نال پھر اس وظیفے نو پڑھیا کر. چاند جنے وظیفے تے عمل تون کر لے, رب تیری زندگی اندر نخار پیدا کر دے گا. ہاں میں تنوں ایک اور واقعہ سنانا چاہنا. میرے پاک پیغمبر دے ایک صحابی نے نام گئے حضرت عوف بن مالک رضی اللہ تعالی عنہ رضی اللہ تعالیٰ کو. اللہ پاک نے غربتاں والی زندگی عطا کی تھی نا. ایمان بڑا بلند مگر جناب والا اینج کر کے حالات ناساز نے بالکل, اور اللہ پاک نے ایک بیٹا عطا کی ہے نا. اے بیٹا بھی مشرکہ نے قید کر لیا ہے نا. مشرک اپنے کوڑ لے کر کے بیٹے نو چلے گئے نے. اور باپ بڑا پریشان سنیا جے اینڈ دیاں اینڈ دا پیغام. باپ بڑا پریشان ہے, پریشانی دی اندر اینج کر کے اپنی بیوی نو کیا آنا کرما والیے جلنا نبی دے کوڑ چلیے نا. آنا جتوں ہر مسئلے دا حل لب دینا اتھے چلیے نا. آنا اپنے پیغمبر دی عدالت اندر چلیے. اینج کر کے جناب والا حضرت عوف بن مالک دے نال اپنی بیوی نو لیا. اگر کوئی بندہ ماڑا کے بیٹھے سنیا جذرا, اگر کوئی بندہ پریشان کر کے بیٹھے ہے سنیا جذرا, اگر کوئی میری ماں بہن اولاد دی ضرورت ہے سنیا جذرا, اگر میرے کسی ویر نو کوئی پریشانی ہے دکھ مصیبت ہے سنیا جذرا. اینج کر کے حضرت عوف بن مالک میرے نبی دی خدمت اندر حاضر ہوئے. جان دیو نا اولاد دا صدمہ کتنا گویا کر دینا. او کسے کہن والے نے کیا بھی ہے نا ہتھی دفن جنانو کریے آت لتھیو سننا دی بچھڑ گیاں دی تانگ حد پل پل ستاوے. اللہ جان دیو جنہ دا بچہ ہووے بھی اکیلا تنہا وہ بھی جناب والا مشرکان دی قید اندر ہوئے نا. باپ دی دل تے کی بیت دا ہوئے گا نا. میرے نبی دی خدمت اندر آدھر ہوئے, اکھاں دی اندروں آنسوں جاری ہو گئے نے, صبر دے بندن ٹوٹ گئے نے. میرے نبی نو عرضاں کر دینے اللہ دے پاک پیغمبر جی اللہ پاک نے منو ایک بیٹا عطا کیتا. اوہی میری زندگی دا سہارا سینا, اوہی اپنی اپی دی زندگی دا سہارا سینا. سونیاں گرد گلات بھی غربتاں والے نے. اللہ دے پاک پیغمبر جی منو کوئی عمل دسونا, منو کوئی حال دسونا. اللہ پاک میرے بیٹے نو واپس کر دے. میں اپنے بیٹے دی وجہ تو بڑا پریشان
پریشان، پتہ نہیں میرا بیٹا کس حالت اندر ہوئے گا، سونے پتہ نہیں میرے لال نے کھانا بھی کھاتا ہوئے گا کہ نہیں کھاتا ہوئے گا، سونے پتہ نہیں میرے لال نے آرام بھی کیتا ہوئے گا کہ نہیں کیتا ہوئے گا۔ تے لاگے ماں بیٹھیے، ماں ہاتھ جوڑ کے آندیے، سونے کتی اللہ کے دعاواں کرو نا، اللہ میرے لال نو واپس کر دینا، میرا لال میرے گھر اندر آ جائے نا۔ میرے پیغمبر دے بھی آنسو جاری ہو گئے، کیوں جاری ہو گئے؟ کیونکہ میرے پیغمبر دی اولاد اینج کر کے ابراہیم دے قاسم میرے پاک پیغمبر دے بیٹے بھی دنیا تو فوت ہو گئے۔ اللہ دے نبی اس چیز نو سمجھ دے سننا، میرے نبی فرماندے نے عوف بن مالک پڑھیا کر لا حول ولا قوت الا باللہ، لا حول ولا قوت الا باللہ۔ میرے نبی فرماندے نے عوف کثرت نال اس وظیفے نو پڑھنا تیرا کم ہے، مہربانیاں میرا رب کر دے گا۔ حضرت عوف فرماندے نے کائنات دے لوگو ایک دن میں کثرت نال پڑھیا لا حول ولا قوت الا باللہ، دوسرے دن پڑھیا لا حول ولا قوت الا باللہ، تیسرے دن پڑھیا لا حول ولا قوت الا باللہ، میری بیوی بھی پڑھ دی رہی لا حول ولا قوت الا باللہ۔ انہا کا وظیفہ کیتا ہے نا، رات نو میں اسی وظیفہ کرتے رہے، دنے بھی وظیفہ کرتے رہے، تیسری رات ہوئی ہے نا، ہنج کر کے دروازے تے دستک ہوئی ہے نا، دروازے تے جناب والا دروازہ کھٹکھٹ آیا گیا، ادھی رات دا ٹائم ہے۔ حضرت عوف دی والدہ کہندی ہے کون ہے جڑا رات دی ادھے پیر اندر دروازہ کھٹکھٹاندا پیا ہے؟ تے جوان بیٹا آندا ہے ماں اماں جان میں آ گیا، گھر اندر آ گیا، اماں جان دروازہ کھولو نا، رب نے مینوں رہائیاں عطا کر دتیاں۔ تے ماں دیئے لگدا تے میرا بیٹا ہی ہے، ہو سکتا ہے کوئی بندہ مذاق کردا پیا ہوئے۔ اماں جان فرما دیاں نے نانا انج دی گل نہ کر، میرا بیٹا تے مشرکاں دی قید اندر ہے۔ اے بیٹا دے اماں جی دروازہ کھولو میں سارا کچھ بیان کرنا، رب نے مینوں کنجتا، رب نے مینوں کنج رہائیاں عطا کی دیاں۔ اللہ اکبر۔ حضرت عوف دے بیٹے فرماندے نے اینج کر کے مشرکاں نے میرے ہتھاں دے اندر ہاتھ کڑیاں لگائیاں نے، پیراں دے اندر بیڑیاں ڈالیاں نے، اور مینوں اینج کر کے اونٹ میرے ذمے لگائے نے، اونٹاں نو میں چرانا ہے نا۔ ہن جدوں اج تیسری رات سی نا، اچانک ہاتھ کڑیاں ٹوٹ گئیاں، پیراں دیاں بیڑیاں ٹوٹ گئیاں، میں سارا مال نال لے کر کے میں اینج کر کے جناب والا اپنے وطن دے اپنے علاقے اندر آ گیا۔ ماں متھا چوم دیئے پیو سینے نال لاندا ہے نا، اینج کر کے میرے نبی دی خدمت اندر حاضر ہو گئے، سارا واقعہ بیان کیتا ہے۔ میرے پیغمبر فرماندے نے لا حول ولا قوت الا باللہ دی برکت دی وجہ تو رب نے پیراں دیاں بیڑیاں توڑ کے، رب نے ہتھاں دیاں ہاتھ کڑیاں فرشتیاں کولوں تڑوا کے تواڈے بیٹے نو آزاد کر دیتا ہے۔ لا حول ولا قوت الا باللہ، ایدی طاقت نو معمولی نہ سمجھ، اوے اتھے تیری دولت بھی ناکام ہو جائے گی جتھے لا حول ولا قوت الا باللہ دی طاقت کام آئے گی۔ تو میرے پیارے بھائیو، اللہ تعالیٰ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا کہ ماشاء اللہ لا قوت الا باللہ، رب کسے نو کوئی نعمت دوے تے پھر بھی لا حولا بولو، تے رب اپنے آپ نو نعمتہ عطا کرے تے پھر بھی لا حولا ولا قوت الا باللہ، گل مکا دیئے ٹک لا دیئے رب دی رحمت نال۔ 100 ہتھ رسا سرے تے گنڈ ہے جیڑا بندہ لا حول ولا قوت الا باللہ پڑھنا شروع کر دیندہ ہے، رب بن منگیاں سارا کچھ عطا کرنا شروع کر دیندے نے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔